بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علی نبینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد۔ بسم الله الرحمن الرحيم۔ أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب، أو كما قال الله تعالى في مقام آخر: يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ معزز سامعین کرام، جیسا کہ پچھلے جمعہ اندر 3 مذاہب کا حال و واقعہ سماعت فرما چکے ہو، کہ نبی علیہ السلام دے آمد تو پہلا اور حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام دے جان تو بعد جو وقت گزرے ہے وہ کیسا گزرے ہے، کس حال دے اندر گزرے ہے۔ یہودیاں دا بھی عقیدہ تسی سماعت فرما چکے ہو، اور اسی طرح عیسائی مذہب دا بھی طرز عمل تسی سماعت کر چکے ہو۔ تیسرا مذہب جو ہے بت پرست، جو نبی علیہ السلام دی
آمن تو پہلے انہاں دا نظریہ اور انہاں دا عقائد اعتقاد اور اعمالی زندگی کیویں دی سی؟ حالانکہ یہ تینوں مذہب یہودی، عیسائی اور بت پرست، انہاں دا اعتقادی اور عملی جو ہے اس دے اندر ایک دوسرے دے مخالف نے، انہاں دا آپس دے اندر تضاد ہے۔ لیکن یہ تینوں مذہب جو نے، یہ تینوں مذہب آخدے نے کہ ساڈا عقیدہ اور ساڈا نظریہ اور ساڈی عملی زندگی جو ہے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام دے اوپر ہے، انہاں دی شریعت دے موافق ہے۔ یہودی بھی آخدے نے اسی ابراہیمی ہاں، عیسائی بھی آخدے نے اسی ابراہیمی ہاں، بت پرست اے مذہب بھی آخدہ اسی ابراہیمی ہاں۔ لیکن انہاں دا عملی اور اعتقادی دیکھا جائے تو آپس دے اندر انہاں دا اختلاف ہے۔ اچھا، انہاں مذہب دا اللہ رب العزت نے کیویں اپنی مقدس کتاب دے اندر رد فرمایا ہے؟ فرمایا کہ تین مذہب جو نے جھوٹ بول دے نے، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ فرمایا کہ نہ تو ابراہیم علیہ السلام یہودی سن، ولا نصرانیا، نہ ہی عیسائی سن، نصرانی سن۔ ہین کی سن؟ فرمایا کہ اے شرک اور بت پرست اور بدعت کرنے والیاں تو گمراہ لوگاں تو الگ سن، وما کان من المشرکین، اور مشرک بھی نہیں سن، صرف اور صرف ایک کون سن؟ مسلمان سن۔ حضرت ابراہیم علیہ السلام۔ پھر اللہ رب العزت نے ایک اور مقام دیتے نا قرآن مقدس کے اندر فرمایا کہ انہاں کل پوچھو، اے جو آخدے نے کہ اسی ابراہیمیاں اور ابراہیم یہودی سن، دوسرے آندے نے اسی عیسائیاں ابراہیمیاں تے حضرت ابراہیم علیہ السلام عیسائی سن۔ انہاں کول اے پوچھو کہ فرمایا کہ یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل، کہ اے اہل کتاب کہ تسی آپس دے اندر جھگڑ دے ہو، لم تحاجون فی ابراہیم، ابراہیم علیہ السلام دے بارے تسی جھگڑا کر دے ہو، رولا پاندے ہو۔ اے میں دسو نا، ما انزلت التوراۃ والانجیل، تورات کدو نازل ہوئی ہے تے انجیل کدو نازل ہوئی ہے؟ تے حضرت ابراہیم علیہ السلام دی بعثت کدو ہے؟ کئی صدیاں بعد اے تورات تے انجیل نازل ہوئی ہے تے اے آخدے نے کہ اسی ابراہیمی ہاں، اسی ابراہیم علیہ السلام دی شریعت دے موافق ہاں۔ اللہ رب العزت فرما دے نے لم تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدہ، فرمائے نہ تو بعد اندر آئیے۔ اے سارے دے سارے جھوٹ بول دے نے، ابراہیم علیہ السلام تے موحد سن، مسلمان سن، یہودی عیسائی نہیں سن۔ پھر حضرت ابراہیم علیہ السلام دے عقائد تے کون ہے؟ انہاں دے نظریات تے کون ہے؟ او لوگ نے جڑے لوگ توحید پرست نے، نہ کہ بت پرست، نہ کوئی شرک پرست، نہ اسی طرح پھر کوئی یہودی اور عیسائی۔
اچھا یہ تو ہو گیا دو مذہباں دی گل. تیسرا مذہب جو ہے جس نو آکھیا جاندہ ہے بت پرست، نبی علیہ السلام دی بعثت تو پہلے انہاں دا عقائد، انہاں دا نظریہ، انہاں دا طرز عمل کی سی. بت پرستاں دے اندر بھی نا دو قسم دے لوگ نے، دو قسم دے گروہ نے. ایک بت پرست گروہ وہ ہے کہ جیڑا آخدہ ہے کہ جتنی کرنے والی نفع نقصان دکھ تکلیف مصیبت پریشانی آزمائش جو کچھ بھی ہے وہ ساڈے معبودان باطلا کرتے ہیں، کیونکہ یہ واسطے ضروری ہے کہ ہر کم جو ہے الگ الگ ایک معبود دے ذمے لگایا جائے، الگ الگ ایک الہ دے ذمے لگایا جائے. تو ہنو پتہ الہ دا معنی ہوندہ ہے معبود، معبود دا معنی ہوندہ ہے کہ جس دی عبادت کیتی جائے، جس نو سجدہ، جس نو پوجا جائے. انہوں نے الگ الگ تقسیم انہوں نے آکھیا ہے کہ اے کوئی بارش دینے والا، کوئی جناب ساری صحت دینے والا، کوئی جناب کے لیے غمانو دور کرنے والا، کوئی اولاد دینے والا، کوئی کچھ کرنے والا، کوئی کچھ کرنے والا. ایک گروہ بت پرست دا ایک گروہ دا یہ عقیدہ اور نظریہ سے. ان سارے معبوداں دا جتنے چھوٹے چھوٹے یعنی کہ تقسیم کیتے گئے نے پہ ذمہ داریاں ڈیوٹیاں لگے، جتنے دیوتاؤں نے ان سارے دے اتے کنٹرول کرنے والا پھر او رب ہے. اور پھر انہاں دا طریقہ کار بھی انج ہوندا سی کہ جدو ویکھدے سن ہن ساڈے تو کوئی مصیبت پریشانی تکلیف نہیں ٹل رہی، اس وقت پھر ان سارے دا جو اس الہ نو مندے سن پھر او دی طرف رجوع کرتے سن، مندے انہوں بھی سن. لیکن اس تو پہلا چھوٹے چھوٹے انہوں نے ہر دی الگ الگ ڈیوٹی لائی، کلا دے کام مکار ہی نہیں سکتا انہوں دے نظریہ سے. دوسرا جناب جڑے بت پرستان دوسرا گروہ اے ہسی کہ او آخدے سن کہ اللہ ہی کرنے والا ہے، نفع نقصان اللہ ہی، نفع دینے والا بھی اللہ، نقصان کرنے والا بھی اللہ، مصیبتہ ٹالن والا بھی اللہ، اور اسی طرح حاجتاں پوریاں کرنے والا بھی اللہ، مشکلان دا حل کرنے والا بھی اللہ، بگڑی بنان والا اولاداں دین والا اللہ ہے. لیکن اس اللہ دے نال رابطہ کرنا، اللہ کو دعا منگنا، اللہ دے قریب ہونے واسطے اسانو کچھ جننا علماء، کچھ بزرگان دین، نیک لوگ، نبی ولی انہاں دا آسرا لے کے پھر اللہ دے قریب ہونا. پھر وہ مثال بھی نال دیندے نے بت پرست، وہ آکھدے نے کہ کسے فیکٹری دے مالک نو یا کسے وڈے نو ملنا ہوئے تے پہلے اس دے منشی نو ملنا پوندا ہے، جج نو بھی ملنا ہوئے تے او دے پہلے منشی نو ملنا پیندا ہے. یا کوئی فیصلہ کرانا ہوئے نا عدالت دے اندر تے ڈائریکٹ ساڈا فیصلہ تے کوئی سندا ہی نہیں ہے، گل ہی نہیں سنتے. ہم دے پنجابی نے، ہوندے اردو مین نے، لیکن ساڈی بولی بھی سمجھدے نے، ساڈے جا ہی ہوندے نے تے لیکن اس فیصلے کران واسطے وکیل دا کرنا ضروری ہے. یہ دوسرے گروہ دا یہ نظریہ اور عقیدہ ہے، وہ آخدا ہے کہ اسی طرح اللہ رب العزت دے کول ڈائریکٹ نہیں بات ہوندی، اس دے نال کوئی وسیلہ، کوئی ذریعہ، کوئی طریقہ کار پکڑنا پیندا ہے تے تاں ہی انہاں دے اسی قریب ہونے ہاں، وہ اسانو اللہ دے قریب کردے نے. یہ لوگ گلاں کردے نے. پھر اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب. جدوں نا اے نظریہ ویکھیا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے نا انہاں نو دعوت دیتی، انہاں کہا انج نہ کرو، اے غلط ہے، او دے کولی جاؤ، او دے کولی بھی جاؤ، انہوں بھی منو، انہوں بھی پکارو، انہوں دے کولی التجاؤ، ایک غلط ہے. اجعل الالہۃ الہا واحدا، ایک الہ دی طرف آؤ.
اس وقت ان ھذا لشیء عجاب، یہ بھی عجیب گل ہے، اے بھی عجیب گل ہے کہ اللہ دے پیغمبر آخدے نے کہ بس ایک الہ دی طرف سانو ایک الہ اسی تی تقسیم کر کے رکھے ہوئے نے، کوئی کچھ کرنے والا، کوئی کچھ کرنے والا، کوئی کچھ کرنے والا، یہ آندا ایک الہ دی طرف۔ انہاں آکھیا اسی انہوں مننا ہی نہیں ہے، اللہ دے پیغمبر نو اسی مننا ہی نہیں ہے۔ جیڑا آکھے گا صرف اللہ ایک نو منو، او دی گل سننی نہیں ہے، تے جن نے سن لئی او گمراہ ہو جائے گا، اس واسطے او دے قریب نہیں بیٹھنا، او دی گل نہیں سننی، او دے نیڑے نہیں جانا، اس دی محفل اندر نہیں جانا، اس دی مجلس اندر اے اعلان انہاں نے کر دیتا سی۔ تے جدوں اعلان کیتا سی تے پھر کچھ لوگ سانو آکھدے سن ایک واری اسی چوری چوری سنیے، سامنے نہیں سن دے، چوری چوری سنیے۔ تو جدوں انہوں نے چوری سننا شروع کیتا تے پھر اے جدوں سنیا کہ الہ واحدہ اللہ ایک ہے، تو کئیاں دے دل تے اثر کر جاندہ، فوراً ہی اسلام قبول کر کے مسلمان ہو جاندے سے۔ اس واسطے میں جو کوئی بات کراں گا قرآن دی وچوں کراں گا، قرآن تو ہٹ کے نہیں کراں گا۔ تو اللہ رب العزت اگے دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت سن سارے انو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے، اللہ سن سارے انو سمجھ عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ما یعبدون من دون اللہ ما لا یملک لکم، اللہ رب العالمین فرماندے نے کہ او دنیا والے ہو، تسی کی دی عبادت کر دے ہو اللہ تو علاوہ جیڑا کوئی نفع تے نقصان دا مالک نہیں ہے۔ تے یہ جناب ابو جواب دیں نے کہ مولا کریمہ اسی عبادت تے انہاں دی تعظیمی کرنے ورنہ تے تینوں ہی مننے بس اسی تھوڑا تھوڑا انہاں تیرے قریب ہونے واسطے جناب دیگر لوگوں اپنے اپنے قریب کرنا ہے۔ اسی دیگر لوگوں جناب اپنے قریب جڑے نیک لوگ سن رحماؤ فرمایا رہبانہم، اسی درویشانوں تے نیکانوں جناب انہاں دے کول التجا کرنی ہے تے انہاں دا کہ او اللہ تیرے اگے رکھن گے۔ تے اللہ دے پیغمبر فرماتے نے کہ نا انج نہیں ہے تے باطل عقیدہ ہے، اے تے نظریہ ہی غلط ہے، غلط بندیاں دا نظریہ ہے۔ تے جڑا بندہ انج کردا ہے او تے بندہ کافر ہوندا ہے، مسلمان نہیں ہوندا۔ تے جڑا اللہ دی ذات اندر شرک کرے فرمایا او بندہ بھی مسلمان نہیں ہوندا۔ فرمایا اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ اے اللہ دے پیغمبر جی اجی اسی نویں گل سنیے، بڑی تعجب دی بات ہے کہ تسی سانو کدے ول بلاندے پئے ہو۔ اسی تے آنے کہ اس اللہ نو منو جناب انہاں لوگاں بزرگاں نو بھی تے معبودان باطلاں نو بھی منو، تے کوئی اپنے اپنے معبودان باطلاں نو کیویں مندے پے نے، جاندے پینے تے رستے دا سفر کردیاں تے کی کردے نے کہ جناب کوئی سونا جیا پتھر نظر آ جاندا ہے، کوئی سونا جیا پتھر نظر آ جاندا ہے تے پہلا جرا پتھر لیا ہویا ہے اس پتھر نو سٹ دیندے نے تے نواں پتھر لے کر کے تے انہوں پوجنا شروع کر دیندے نے، انہوں معبود بنا لیندے نے۔ میرے پیغمبر فرما دے نے کہ یہودیاں دا عقیدہ بھی غلط ہے تے عیسائیاں دا عقیدہ بھی غلط ہے، تے فرماندے نے کہ جڑے بت پرست نے انہاں دا بھی عقیدہ غلط ہے۔ اس واسطے اللہ دے پیغمبر فرماندے نے کہ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرما دیتا ہے ما نعبد الا لیقربونا الی اللہ زلفا۔ اے آندے نے کہ اے سونے پیغمبر جی اساں مننے
اس ایکو رب نو اس ایکو داتا نو مننے لیکن لیقربونا الاللہ زلفا سانو قریب کرن والا کوئی نہیں ہے سانو یہی لوگ قریب کر دینے الا لیقربونا الاللہ زلفا یہ کنہ دا عقیدہ ہے یہ انہاں دا عقیدہ ہے کہ جڑے اللہ دے پیغمبر دے آمد تو پہلا لوگ سن وہ بھی انج کردے سن لیقربونا الاللہ زلفا کہ اسی جڑے لوگ ہاں اسی انہاں دے قریب اس کر کے انہاں نیک لوگاں کول اگے التجا رکھنے ہاں کہ ساڈی تے اللہ نے سننی کوئی نہیں تے تہاڈی موڑنی کوئی نہیں تے انج کریے اسی تہاڈے اگے تے تسی رب اگے رکھو اے انہاں دا نظریہ سی تے جے اگر آج میرا بھی یہ نظریہ ہوئے تے مینوں دسو نا کہ انہاں تے ساڈے کوئی فرق ہے اللہ دے نبی دی آمد تو بعد بھی اگر انج ہوئے کہ میں آکھاں میری تواڈے اگے تے تسی رب اگے رکھو تے پھر تے میرا بھی وہی عقیدہ جو اللہ دے نبی دے آمد تو پہلے لوگاں دا گمراہ لوگاں دا جنہاں دے اللہ رب العالمین نے قرآن اندر فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ کہ او لوگ جڑے سن او لوگ گمراہ لوگ سن تسی گمراہی دے اندر سوتے اللہ رب العالمین فرماندے نے کہ میں تانوں گمراہی دے وچوں کڈیا ہے آئیے توجہ کریے فرماندے نے کہ ما نعبد الا لیقربونا الاللہ زلفا اسی اس کر کے انہاں دی تعظیم کرنے احترام کرنے انہاں دے پیراں کے چکنے انہاں نو سجدہ کرنے کیونکہ او ساڈے تے راضی ہو جان گے تے پھر ساڈے تے رب بھی راضی ہو جائے گا تے اللہ رب العالمین قرآن دے اندر فرماندے نے کہ نا وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وہ جنہ دے اگے تسی جناب سجدہ کر دیو تے جنہ دی تعظیمی طور تے بھی اگے انہاں دے ہاتھ کٹ دیو تے انہاں دے قریب بیٹھ دیو میرے رب فرماندے نے کہ او نہ تواڈے نقصان دے مالک نے تے نہ تواڈے نفع دے مالک نے تے جے اگر نفع تے نقصان دے مالک نے تے پھر تسی انج کرو نا انہاں ہی بزرگاں نو بلا لو تے بلا کر کے انہاں نو آکھو نا اے تیرے اگے حلوے دی کھیر پئیے تے جناب حلوے دی تھالی پئیے تے اس تھالی دے وچ اگے آ کر کے مکھی بیٹھ گئی ہے تے جے او مکھی او دے اگوں حلوہ چوک کے لے گئی ہے تے ایڈا کرنے والا ہے یا نفع والا ہے تے اس مکھی نو پکڑ کے تے او دے کول واپس لے کے وکھاوے تے اللہ دے پیغمبر فرماندے نے کہ لوگوں کچھ تسی عقل کرو کچھ شعور رکھو وَلَٰكِن لَا یشعرون تانوں شعور بھی کوئی نہیں تسی ایویں جناب کہہ لی ہر چیز دی اگے اپنا متھا ٹیک دے پھر دیو تے ایک عرابی پتی بڑے خوب انداز دے اندر آکھدا ہے عرابی عربی دے اندر شعر پڑھ کے آندا ہے کہ لوگوں گل سن لو میں اس کا ترجمہ سنانا چاہنا وہ لوگوں گل سنو کہ جناب ایک اونٹھنی ہے تے اونٹھنی مینگنا کر دیئے تے تسی مینگنا ویکھو گے تے او مینگنا ویکھ کے تے تانوں فوراً ہی پتہ چل جائے گا کسے اونٹھنی نے کسے اونٹ نے کیتا ہے کیونکہ مینگنیاں تو پتہ چلتا ہے کہ اونٹ دا ہی وجود ہو سکتا ہے کسے بندے نے تے نہیں کیتا کسے جناب وہ چیز نے تے کسے جناب دانت تے بیل نے کیتا تے فرماندے نے کہ اگر کسے لد کیتی ہے تے تسی فوراً ہی سمجھ جاؤ گے کہ یہ کوئی گدائی ہوئے گا جنہیں لد کیتی ہے کسے بندے نے تے نہیں کیتی ہوئے گی کسے اور جانور نے تے نہیں کیتی ہوئے گی تے اگر کسے نے وٹھ کیتی ہے تے تانوں پتہ ہی چل جائے گا کہ کسے پرندے نے کیتی ہے وٹھ یعنی کہ انہاں چیزاں تو تانوں وجود دا پتہ چل جائے گا تے فرماندے نے کہ اسی طرح جڑا ذرہ نو تے دریاواں نو رخ موڑن والا ہے تے جناب بل نو سریلیاں آوازاں دین تے ترنم دین والا ہے جیڑا جناب کہلی اے ویکھو نا کہ ایک تتلی دے اوتے پرنٹ سجان والا ہے جیڑا جناب مور نو ناز و نخرا دین والا ہے تے جیڑا جناب کوئل نو سونی آواز دین والا ہے جیڑا جناب ساپ نو پھکارا دین والا ہے اللہ اللہ کتنا زریلا پھکارا دین والا ہے
होए दुनिया वालियो जेड़ा समंदरां दे अंदर जिन्नी मखलूक है ओनू रिज़क भी देवन वाला ते उन्हां पानियां दे अंदर उन्हां नू जिंदा रखण वाला है। ओ मैनू दसो ना कि रेत दे ज़र्रात दे अंदर जो कुछ भी है वो जानन वाला है। ते मैनू दसो ना कि वो रहीम है, वो हलीम ते बुरदबार है। ते इन्हां सारियां चीज़ां नू वेख के ते तुसी गौर करो ना कि इनू बनाउण वाला कौन है ते इनू जानन वाला कौन है। तो पता चलदा कि रब हो सकदा है, कोई होर नहीं हो सकदा। अगर बंदा ते बंदा दीवार तो पिछे कोई जान नहीं सकदा। अगर जनाब इत्थे ही तुसी गौर कर लो, ऐ तुहाडे इलाके च मैं तुसी इंज निकलो ना जे तुहाडे करीब ही एक बरीक जी चिंटी होएगी, एक बरीक जी कीड़ी होएगी। उन कीड़ी नू पढ़ो, पहली तो गल जदों पढ़ोगे तो वो मर जाएगी, हाथ दे अंदर ही मर जाएगी, क्योंकि इतनी एक होंदी है। तो मैनू दसो ना कि ओदा जनाब ओदे अंदर आंतलियां ते ओदा दिल कौन रखण वाला है। विखाओ ना, उस चिंटी दा ऑपरेशन करके विखाओ, और इंज फड़ोगे तो मर जाएगी। तो उस चिंटी दियां अंतलियां बनांदी बनाइया ने, ओदा मैदा भी बनाया है, ओदे अंदर जनाब कली गुर्दे भी बनाए ने। ते मैं पूछना कि इतनी चिंटी है जिहड़ी हाथ अंदर भी नहीं आती, ते दसो ना कि वो रब ने किवें ओदा मैदा फिट कीता होएगा, किवें रब ने ओदे अंदर अंतलियां बनाई होणगियां, ओदी ढंग भी कोई नहीं वेख सकदा। ये रब दियां इनू आंदे ने कि वह दाता तेनू हाजत करवांदे ने, फरमांदे ने वयाबुदून मिन दूनिल्लाहि माला। इंज चलदियां चलदियां तेरे पैरां दे थल्ले एक जनाब कीड़ा आ जांदा है, ते ओ कीड़ा भी जनाब जख्मी हो जांदा है, ते तू ओनू भी ठीक नहीं कर सकदा, ओदा भी तू इलाज नहीं कर सकदा। मैनू दसो ना कि फिर भी तू लोकां अगे फिरना है, फिर भी उस रब दे अगे नहीं मनदा, उस रब नू नहीं मनदा। इस वास्ते लोगों फिर लेके आंदे ने कि लोग आखदे ने कि असी इंज मन्ने आ, असी बस उन्हां नू अल्लाह नू ही मन्ने आ, ते सिर्फ उन्हां नू आने कि यारो मेहरबानी कर दियो, साडी भी कोई सुन लो ते साडे ते करम नवाजियां फरमा दियो। अल्लाह कोल पुछिए कि मेरे परवरदिगार जी तुसी ते आंदे हो कि कल्ला मैनू मन्नो ते असी तां किसे अगे अगे भी रखनी होंदी है। अल्लाह फरमांदे ने वकाल रब्बुकुम उदूनी अस्ताजिब लकुम, वकाल रब्बुकुम उदूनी अस्ताजिब लकुम। है मेरा पैगंबर जी इन्हां नू आखो, चाहे खारां दे अंदर भी तुसी मौजूद हो, चाहे समुद्रां दियां तहावां थल्ले भी मौजूद हो, जमीन दियां 14 तबका थल्ले भी तुसी मौजूद हो, और मैनू रब नू तुसी पुकारो, मैं तुहाडे अस्ताजिब लकुम, मैं तुहाडियां दुआवां नू कबूल फरमा लेना वा, मैं तुहाडियां इल्तजावां नू सुन लेना वा। जे अगर शर्मिंदगी महसूस होंदी है, अगर तू वाकई शर्मिंदा होना है, वाकई तेरे दिल दे अंदर ऐसी बात आ जाती है, ते मेरे रब फरमाते ने कि तू उस मजलिस अंदर बैठिया बैठिया तू दिल दे अंदर भी मैनू पुकार लेगा, ते मैं अल्लाह तेरियां फौरन ही सुन लांगा। ये ते मैं रब आ ना, ते इन्हां नू बुला लो, ते बुला करके कोई बंदा डोरा है, ते उस डोरे दे करीब जाओ, नू आखो कि इस डोरे नू ही जेड़ा सुनदा घट है, आख इनू सुना के विखाए। ते आ जनाब भेरा शरीफ दे अंदर ना एक बड़ा बुजुर्ग है, ओदा स्पैशल ऐलान किया जाता है, लोग बड़ी दूर दूर ओदे कोल तवीज़ात लैन आंदे ने, ते जनाब गली वो आप कान तो बोला है, आप कान तो सुनता ही कोई नहीं, उन्हें मशीनरी फिट करवाई हुई है, तो वो मशीनरी का जो सैल मुक जाता है फिर भी बड़ा परेशान होता है। तो मैं आना कि वो लोग आते हैं वो औलाद लैन वास्ते, यकीनन झूठी बात नहीं, वो औलाद लैन वास्ते आते हैं जी, उन्हें तवीज़ दिता है, तवीज़ दे के दे जनाब उन्हें औलाद मिल गई है, तो कि को औलाद लईए असी जनाब के लिए फलां को नाम नहीं मैं लेना चाहता, बहरहाल वो असी जनाब के लिए दम करवाया, तवीज़ दिता है, तो औलाद हो गई है, बड़ा ही करनी आला है, तो उन्हें जनाब अपने डंगर कट्ठे किए हुए ने, तो जनाब आप सुनता ही कोई नहीं,
अपना इलाज कारी कोई नहीं सुनता। इस वास्ते मोहतरम भाइयों गौर करते जाना, तवज्जो करते जाना। लोगों जे अल्लाह फरमाते ने वकाल रब्बुकुम उदूनी यस्तजिब लकुम, है मेरे पैगंबर जी इन्होंने आखो कि जदों सद मारना होवे मैनू मारिया करो, मैं तुहाडे बिल्कुल वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद, मैं तेरी शारक नालू भी करीबा। किवें करीबा? मैं कुदरत दे लिहाज नाल मैं बड़ा करीबा, मैं तेरियां सुनना वा। अजे बंदिया तू दिल दिल दे अंदर इल्तिजावां लई फिरना होना, मैं अपने महबूब नू पहले ही पैगाम भेज देना वा कि तेरा उम्मती आंदा पी है ते तेरे को ला करके कलमा पढ़न वास्ते आंदा पी है, ते बड़े गुलामां दे ते गलतियां दे अंबार लैके आया ते तुहानू सुनाएगा। ते तुसीं इहदे एहतराम करदे अपनी कमली चादर नू उतार करके ते इहदे ते बिठा देना। अल्लाह फरमाते ने कि अल्लाह फरमाते ने कि मेरा पैगंबर मैं तेनू पहले ही दस दिता है, मेरे को अजे मंगिया ही कुछ नहीं है। दुनिया वाले ये ते ओ रब है। फरमाते ने इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती, ते जेड़ा बंदा मेरे को नहीं मंगदा वो बंदा तकब्बुर करदा ते मैं रब उस बंदे नू पसंद ही नहीं करदा, मैं उस बंदे नू अपना बंदा बनांदा ही नहीं आ। लोगों पता की चलता है कि रब को दुआ मंगनी चाहिए, हर नमाज तो बाद मंगनी चाहिए, हर वेले मंगनी चाहिए, हर टाइम मंगनी चाहिए, और जनाब आसान और अकामत के दरमियान भी दुआ मंगनी चाहिए। दुआ का इनकार नहीं करना चाहिए। मेरे पैगंबर फरमाते ने कि जी दुआ है ये जनाब इबादत का मगज़ है, मगज़ ते दुआ लाजमी मंगनी चाहिए। लेकिन इजतमाही दुआ तो साबित कोई नहीं, लेकिन अल्लाह के नेक बंदियां को दुआ कराना भी साबित है। अल्लाह के नेक बंदियां को दुआ जो जिंदा होवे तो दुआ करानी चाहिए, ना कि किसी मुर्दे को जाके आखना कि यार मेरे वाल मेरी जनाब सुनता कोई नहीं, बुजुर्गों तुसी कोई करम नवाजी करो। नहीं नहीं ये नहीं, बल्कि जिंदा को मंगनी चाहिए। अल्लाह फरमाते ने इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती, बंदिया कल्ले मेरे को मंगेगा ते मैं तेरे मसले हल कर देंगा। ते फिर कहने वाला की आंदा है, रब सोहना करम बेमिसाल कर दे, रब सोहना करम बेमिसाल कर दे, माफ़ी मंगो ते माफ लजपाल कर दे, माफ़ी मंगो ते माफ लजपाल कर दे, कोई मंगे तो सयो माला माल कर दे, रब सोहना करम बेमिसाल कर दे। ओनू गेरा फकीरी नहीं पा सकदी, ओनू गेरा फकीरी नहीं पा सकदी, भुख ओदे वेड़े विच आ नहीं सकदी, जिनू मेरा अल्लाह खुशहाल कर दे, रब सोहना करम बेमिसाल कर दे, माफ़ी मंगो ते माफ लजपाल कर दे, माफ़ी मंगो ते माफ लजपाल कर दे। दिन चढ़िया जिवें तारे लुक जांदे ने, ओदी जिंदगी चो जिवें दुख मुक जांदे ने, जेड़ा कल्ले अल्लाह नू याद कर दे, जेड़ा कल्ला अल्लाह तू सवाल कर दे, कोई मंगे तो सयो माला माल कर दे, रब सोहना करम बेमिसाल कर दे, माफ़ी मंगो ते माफ लजपाल कर दे। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने वकाल रब्बुकुम उदूनी यस्तजिब लकुम, फरमाया कि जदों मंगणो भी मेरे को मंगिया कर, किसी और दे कोल ना सवाल करिया कर, किसी और अगे अपनी आदतां पूरियां ना करिया कर। ते अगे फरमाते ने कि को जनाब मेरे पुत परस्तां दा एक और भी अकीदा है, वो जनाब मुनकरी ने आखरत ने, मुनकरी ने आखरत तो
تو مراد کی ہے جناب وہ آخدے نے کہ آندے نے کہ جڑی آخرت آنی ہے قیامت آنی ہے کوئی نہیں قیامت آنی جڑا قبر دے اندر عذاب ہونا یہ بھی عذاب کوئی نہیں ہے جڑا معاشر دے اندر سختیاں ہونیاں نے یہ بھی کوئی نہیں ہونا جڑا قیامت والے دن اٹھایا جانا یہ بھی کوئی نہیں اٹھایا جانا اس چیز دا انکار کر دینا آندے نے کہ جڑی زندگی تے دنیا چلدی پئی ہے یہ اپنے آپ ہی چلدی پئی ہے اے دا کوئی مالک تے خالق تے رازق تے حاجت روا کوئی نہیں ہے بس انج کر کے جناب جدوں کوئی گرہن لگدا ہے یا لالو نہار دیاں 3 راتاں جڑی آندیاں نے انہاں دے نال اے بھی سانو مار دینے تے زندہ کر دینے تے رب کوئی نہیں ہے اور رب نو مندے کوئی نہیں ہے نو آندے نے کہ گل ہے ہی کوئی نہیں ہے دنیا تے کچھ بھی نہیں ہے سب کچھ ہے تے ختم ہو جانا ہے تے جدو ختم ہو جانا ہے پھر اس تو بعد کوئی زندہ نہیں ہونا تے توجہ کرو نا اللہ فرماتے نے یقولون انا لمردودون فی الحافرہ اذا کنا عظاما نخرا جدو مر جانا ہے تے پھر جناب مٹیوں مٹی ہو جانا ہے جدو مر جانا ہے تے ہڈیاں بسیدہ ہو جانیاں تے پھر اٹھایا ہی کوئی نہیں جانا کون ہے کہ جڑا انہاں ہوا بندی وچوں انہاں جناب ہڈیاں نو کٹھا کرے گا کون ہے کہ جڑا جناب کے لیے ہر علاقے دی وچوں جناب انساناں نو اٹھائے گا اے او آندے نے یقولون انا لمردودون فی الحافرہ اذا کنا عظاما نخرا قالوا تلک اذا کرۃ خاسرہ تے میرے پیغمبر فرماندے نے کہ نہیں اے تے باطل عقیدہ ہے تے غلط عقیدہ ہے کہ مارنے والا ہی وہی ہے تے جیانے والا بھی وہی ہے ایک بدبخت آیا جناب آس بن وائل بدبخت آیا اینج کر کے مکے دے اندر آ کر کے ایک انسان دی ہڈی چکی ہوئی ہے مردے دی ہڈی چکی ہوئی ہے تے چک کر کے اللہ دے پیغمبر دے کول آیا ہے تے اللہ دے پیغمبر نو آکھدا ہے کہ تسی آندے ہو کہ انسان نے زندہ ہونا ہے دوبارہ آ ویکھو میرے ہاتھ دے اندر انسان دی ہڈی ہے اس ہڈی نو اینج کر تے مروڑیا دتا ہے وہ ہڈی ساری چور چور ہو گئی ہے تے مٹیوں مٹی ہو گئی ہے انہیں آکھیا کہ اللہ دے پیغمبر جی اے ہڈی تے بسیدہ ہو گئی ہے تے نو کون اکٹھا کرے گا تے کون جمع کرے گا تے کون نو بنائے گا کدی یہ نہیں ہو سکدا اللہ دے پیغمبر نے آس بن وائل بدبخت یہ بات سن کے تے میرے پیغمبر فرماندے نے یمیتو کاللہ کہ او اللہ ماردا بھی ہے تے نو بھی اللہ مارے گا تے اگے فرماندے نے ثم یحییکا پھر اللہ تینو قیامت والے دن زندہ کرے گا تے فرمایا ثم یدخل الجہنم اللہ تینو قیامت والے دن اٹھائے گا تے اٹھا کر کے جہنم دے اندر داخل کرے گا وہ بدبخت تو مندا نہیں ہے کہ رب تے زندہ بھی کردا ہے رب تے ماردا بھی ہے تے اللہ تعالی نے سورۃ یاسین دے اندر فرمایا ہے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقًا قَالَ مَن یحیی العظام وَهِیَ رَمِیمٌ اوے بدبختہ تو گل سننا کہ جناب اے تے ہڈی نو جمع کرنا تے بڑا آسان ہے لیکن جدو تیرا وجود ہی کوئی نہیں سی جدو جناب تیرا پتہ ہی کوئی نہیں سی ادو بھی اللہ رب العزت نے جناب ایک پانی دے قطرے تو تین بنا لیا ہے جڑا پانی دے قطرے تو بنان دا قادر ہے جڑا جناب تیرے جناب ماں دے بطن اندر بنان تے قادر ہے جدو انسان دا وجود کوئی نہیں سی تے انسان حضرت آدم نو بنایا ہے جے او بنان تے قادر ہے تے پھر اللہ رب العالمین تیرے مرنے تو بعد تینو زندہ کرن تے بھی قادر ہے اللہ غور کر دے جانا اللہ فرماندے نے کہ گل سن لو دنیا والے ہو یہ فرمایا ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون پھر تو دنیا تے آئے گا تے دنیا تو ایک دن تیرے تے موت آ جائے گی تو مر جائے گا پھر اللہ رب العزت دن قیامت والے دن اٹھائے گا آگے اللہ فرماندے نے کہ حل عطا علی الانسانی ہین من الدہر لم یکن شیئا مذکورا آخ دینے کہ اللہ فرماندے نے کہ انسان دے کل پچھ حل عطا علی الانسانی ہین من الدہر لم یکن شیئا مذکورا تینو اللہ نے کیویں بنایا ہے تے تینو بنایا ہے تے اس بنان تے بھی تے تو غور کرنا اس کیونیاں مخلوقہ بنائیاں تے تو پھر بھی انکار کرنا ہے
دنیا والے کچھ انج دے لوگ اج بھی موجود نے جڑے آکھدے نے کہ قبر دے اندر عذاب نہیں ہونا، جڑے آندے نے کہ ایک قبر بھی نہیں ہے۔ میں پوچھنا چاہنا کہ اللہ دے پیغمبر انج کر کے جاندے پے نے جناب، گدھے تے سوار ہو کر کے جاندے پے نے، ایک قبرستان گزریا ہے، اس قبرستان دے قریب آ کر کے بیٹھے نے، میرے بہم قریب کے گزرے نے تے جناب دو قبراں جدیاں موجود نے کہ جنہ قبراں دے تے عذاب پیا ہوندا ہے۔ اللہ دے پیغمبر دا قدا انہنایا تے اللہ دے پیغمبر نو پتہ چلیا ہے اے اللہ دے پیغمبر دا معجزہ ہے۔ اللہ دے پیغمبر نے جدو سنیا تے اللہ دے پیغمبر آئے آکھیا ہے اے میرے پیارے صحابی جاؤ نا ایک سبز ٹہنی لے کر کے آؤ نا۔ جدو سبز ٹہنی لیاندی گئی ہے، سبز ٹہنی لیا کر کے تے اللہ دے پیغمبر نے اس قبر تے بھی تے دوسری قبر تے گاڑ دیتی ہے۔ اللہ اللہ تے فرمایا جدو تک سبز تے ہری بری رہے گی تے اللہ تے تے قبر دا عذاب ڈال دین گے۔ میں پوچھنا اللہ دے پیغمبر کیڑی قبر تے ٹہنی گڈی ہے؟ اللہ دے پیغمبر کیڑے قبرستان دے وچ گزر دے پیسہ نے؟ نہ منکر آخرت نہ بنو، منکر عذاب نہ بنو۔ اس رب نے تے جناب ساریاں نو جدی جزا ہوئے گی انہوں جزا دیتی جائے گی، جدی سزا ہوئے گی انہوں سزا دیتی جائے گی۔ فرمایا کہ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ۔ اگے سنو نا کہ سورۃ زلزال کے اندر اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ فرمایا کہ انہاں دے ماپ تول کیتے جان گے جدا پلڑا نیکیاں نال بھلائیاں نال پاری ہو جائے گا، وہ بندہ کامیاب ہو جائے گا، وہ بندہ جنت دے اندر چلا جائے گا، تے جندا برائیاں نال پلڑا پاری ہو جائے گا فرمایا وہ جہنم اندر چلا جائے گا۔ تے منکر نے آئی اینڈ ول بات لے کر کے جاواں کہ میرے پیغمبر فرماندے نے ایک او بھی گروہ سی کہ جڑا منکرین رسالت میرے پیغمبر دی رسالت نو نہیں مندا، میرے پیغمبر نو نہیں بشر نہیں مندا، میرے پیغمبر نو آکھدا کہ جناب انکار کردے سن۔ کون کردے سن؟ میرے پیغمبر دی آمد تو پہلا جڑے لوگ سن وہ آکھدے سن کہ اللہ دے پیغمبر دی اسی رسالت نو نہیں مندے کیونکہ اللہ پاک کوئی نبی ساڈے اندر گلدا تے کوئی فرشتہ بنا کے گلدا، یہ فرشتہ ہی نہیں سی گلنا، انسان نو گلنا سی تے او دے نال نوری کوئی فرشتہ او دے واسطے معاون دے طور تے گل دیندا۔ اسی انسان نو تے مندے ہی نہیں آ، اے نبی نو اسی مندے ہی نہیں ہے، دی رسالت نو نہیں مندے۔ کیوں نہیں مندے؟ کیونکہ نبی بشر کدی نہیں ہو سکدا، انکار کریا کردے سن کیونکہ اللہ فرماندے نے کہ نبی کیوں نہیں بشر ہو سکدا۔ وَمَا مَنَعَ النَّاسَ أَن يُؤْمِنُوا وَمَا مَنَعَ النَّاسَ أَن يُؤْمِنُوا۔ فرمایا کہ اِذْ جَاءَهُمُ الْهُدَىٰ إِلَّا أَن قَالُوا أَبَعَثَ اللَّهُ بَشَرًا رَسُولًا۔ اللہ دا قرآن فرما رہی ہے کہ فرمایا کہ نہ لوگاں بدبختاں نو یہ آکھو کہ تسی آکھ دیو کہ نبی ہیں جدا سی نہیں مندے کہ جڑا بشر ہوئے جڑا انسان ہوئے اس نو نبی نہیں مندے۔ فرمایا یومنو بیادل جب میں فرشتہ کھال دیندہ تو یقیناً پھر میری زمین دے اتے فرشتے رہن دیتے میں انہا فرشتیاں واسطے ہدایت واسطے اِذْ جَاءَهُمُ الْهُدَىٰ انہا دی ہدایت واسطے میں فرشتہ بھیج دیندہ۔ لیکن جناب دنیا دے اتے میری زمین تے انسان راندے نے تے میں انسانہ دے اندر انسانی کلانا ہے۔ فرمایا اِلَّا قَالُوا أَبَعَثَ اللَّهُ بَشَرًا رَسُولًا، میں رسول اس واسطے بشر بنا کے بھیجے ہے کیونکہ ہدایت بھی انہیں بشر نو کرنی ہے۔ میں محترم بھائیوات بن کے نہ کسے مسلک نو نہیں میں تنز کرنا چاہتا، میں تے اللہ دا قرآن دا ذکر کرنا چاہنا وا۔ سورۃ الکاف تے اللہ دی قرآن دی آخری آیت سورۃ کاف دیئے فرمایا قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد۔ میرا پیغمبر انہاں نو دسونا جڑے نوری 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 آکھ دین تے نور من نور اللہ آکھ دینے کہ تو نوری ہوندا میرا پیغمبر تے تو کدی کھاندا پیندا نا، میرا پیغمبر تو نوری ہوندا تے تو جناب کدی اپنی بیویاں شادیاں نہ کردا، میرا پیغمبر تو نوری ہوندا تے
تے تیرے باپ دا وجود کوئی نہ ہوندا میرا پیغمبر جی تے اگر تو نوری نبی ہوندا یقیناً تیری والدہ کوئی نہیں سی ہونی تے تیری دائی بھی کوئی نہیں سی ہونی اوے ماں باپ اس بندے تے ہوندے نے کہ جڑا انسان تے بشر ہوندا ہے انہاں نوں آکھو انا بشرم مثلکم انا بشرم مثلکم میں تواڈے جی بشر ہاں میں تواڈے جیاں بھی انسان ہاں کھان پین میرا انج دا بشر طرح ہے رہن سہن میرا بشر طرح ہے اسی لوگ 11 مہینے نبی نو بشر نہیں مندے تے میں پوچھنا چاہنا کہ جڑا میرے پیغمبر نو بشر نہیں مندا تے او میرے پیغمبر دی آمد تو پہلے جڑے لوگ سن او بھی بشر نہیں سی مندے جڑے میرے پیغمبر نو بشر نہیں سی مندے یقیناً یقیناً او دا عقیدہ باطل ہے او دا عقیدہ غلط ہے او دی کوئی قبولیت نہیں ہے اس واسطے اللہ دے پیغمبر دی صفات صفتاں جڑیاں نے بڑیاں نرالیاں نورانی نے میرے پیغمبر دی ہر صفت ہی بڑی نوری ہے لیکن میرا پیغمبر ذاتی بشر ہے صفاتی نور ہے اسی بھی نور مننے اللہ دے قرآن دے ایک اور مقام ہے فرمایا وقالوا ما هذه الرسول یاکل الطعام ویمشی فی الاسواق فرماندے نے کہ جتنے بھی پہلے رسول آئے نے سارے جناب کھاندے بھی سن یاکل الطعام قرآن نو ٹکراؤ نا قرآن دا انکار کرو قرآن دا رد کرو اللہ فرماندے نے وقالوا مالے حاضر رسولی یاکل الطعام فرمایا کہ اے رسول بھی دے دے تو پہلے بھی جتنے رسول سن سارے کھایا بھی کرتے سن تے ویمشی فی الاسواق بازار دے اندر چلیا بھی کرتے سن اوے بازار دے اندر چل دے کون سن بازار دے اندر خرید و فروخت کون کریا کرتے سن بکریاں کون چرایا کرتے سن تجارتاں کون کریا کرتے سن وہ اللہ دے پیغمبر ہی کرتے سن جے نوری سن تے پھر تجارتاں کرنے دی کادی لوڑ سی جے اللہ دے پیغمبر نوری سن تے پھر جناب کہہ لی بکریاں چران دی کادی لوڑ سی نا اللہ اللہ غور کر دے جانا توجہ کر دے جانا اللہ دے قرآن دا تیسرا مقام ہے اللہ فرماتے نے وما ارسلنا قبلک من المرسلین الا انہم لیاکلون الطعام ویمشون فی الاسواق اسی ہر ایک رسول نو گلایا ہے دنیا دے گلایا تے بشر بنا کے گلایا ہے تے اللہ دے پیغمبر دی حدیث یاد آ گئی نا اللہ دے پیغمبر فرماندے نے کہ ایک دن جو عصر دی نماز ہے اللہ دے پیغمبر نماز پڑھائیے تے 2 رکعتاں پڑھا چھڈیاں نے صحابہ سارے خاموش بیٹھے نے تے ایک جو ذوالجدین یعنی کہ لمبے لمبے ہتھاں والا صحابی سی بڑا ہی پیارا صحابی سی تے انہیں آکھیا اللہ دے نبی جی سانو یہ دسو نا کہ نماز کم ہو گئی ہے یا تساں بھول گئے ہو تے اللہ دے پیغمبر فرماندے نے نہ نماز کم ہوئی ہے تے نہ میں بھولیا وا نہ نماز کم ہوئی ہے تے نہ میں بھولیا وا تے جناب کہہ لیے اللہ دے پیغمبر دا صحابی ذوالجدین کی آندا لمبے ہتھاں والا آندا ہے سونیو تسی اج 2 رکعتاں پڑھائیاں نے 2 رکعتاں پڑھائیاں نے تے اللہ دے پیغمبر پوچھدے نے صحابیوں اے ذوالجدین صحیح آکھدا پیا ہے فرمایا جی جی یا رسول اللہ صحیح آندا بھی ہے اللہ دے پیغمبر فرماتے ہیں کہ مانا بشر مثلکم میں تواڈے جیا بشراں تے میں بھی بھول جانا وا جویں تسی بھول ویندے ہو تے پوچھا جائے سوال کیتا جائے کہ انہاں کول پوچھا نا نماز دے اندر سجدہ صاحب کیوں کردے ہو جی اللہ دے نبی نے کیتا ہے تے اللہ دے نبی نے کیوں کیتا ہے جی اللہ دے نبی بھول گئے تے اللہ دے نبی بھول نوری ہو کے تے بھول گئے نے اللہ دے نبی غیب جان کے تے بھول گئے نے نا محترم بھائیو اللہ نے تینوں عقل بھی دیتی ہے تے شعور بھی دیتا تے اللہ دے قرآن تے غور کریا کر اے اللہ دا قرآن آندا بھی ہے میں اپنے کول ایک بھی بات نہیں کیتی یقیناً ایک بھی بات تے آخری بات ہے میرے پیغمبر فرماندے نے کہ کچھ انج دے لوگ سن چند تے سورج دیاں پوجا کردے سن بت پرست نبی دی آمد تو پہلا کیویں کریا کردے سن مندے اس رب نو سن مندے اس الہ نو سن لیکن انج کریا کردے سن کہ
ਤਾਜ਼ੀਮੀ ਤੌਰ ਤੇ ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਤਾਜ਼ੀਮੀ ਤੌਰ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਆਨੇ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਕਿਹੜਾ ਉੱਥੇ ਸ਼ਿਰਕ ਕਰਨਾ, ਅਸੀਂ ਤਾਜ਼ੀਮੀ ਸਜਦਾ ਕਰਨੇ ਆ, ਅਸੀਂ ਤਾਜ਼ੀਮੀ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਜਨਾਬ ਮਿਲਣਾ। ਨਾ ਨਾ ਨਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਜਨਾਬ ਤਾਜ਼ੀਮੀ ਸੂਰਜ ਤੇ ਚੰਦ ਦੀਆਂ ਜਨਾਬ ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਇਬਾਦਤ ਦਾ ਟਾਈਮ ਕੀ ਸੀ? 3 ਟਾਈਮ ਸਨ। ਜਦੋਂ ਸੂਰਜ ਤਲੂ ਹੁੰਦਾ ਸੀ ਤੇ ਉਦੋਂ ਭੱਜ ਕੇ ਆ ਕੇ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਸਨ, ਸਜਦਾ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਜਦੋਂ ਸਵਾਲ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਸੀ, ਸੂਰਜ ਬਿਲਕੁਲ ਸਿਰ ਤੇ ਆ ਜਾਂਦਾ ਸੀ, ਉਸ ਵਕਤ ਵੀ ਆ ਕੇ ਸਜਦਾ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਜਦੋਂ ਸੂਰਜ ਗਰੂਬ ਹੁੰਦਾ ਸੀ ਉਦੋਂ ਹੀ ਭੱਜ ਕੇ ਆ ਕੇ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ 3 ਟਾਈਮਾਂ ਤੁਸੀਂ ਕੋਈ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕੋਈ ਇਬਾਦਤ ਕਰੇਗਾ ਯਕੀਨਨ ਉਹਨੇ ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੈ। ਨਾ ਤੁਸੀਂ ਦਫਨ ਕਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਣਾ ਜ਼ਵਾਲ ਦੇ ਟਾਈਮ, ਨਾ ਤੁਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਜ਼ਵਾਲ ਦੇ ਟਾਈਮ, ਨਾ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਸੂਰਜ ਤਲੂ ਹੋਣ ਦੇ ਬਾਕੀ ਕੋਈ ਜਨਾਬ ਨਫਲੀ ਹੋਵੇ ਫਰਜ਼ੀ ਹੋਵੇ ਕੋਈ ਵੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ। ਤੇ ਅਸੀਂ ਲੋग ਤੇ ਮੁੜ ਜਨਾਬ के लिए उठ के भी ਤਾਂ सूरज निकलता भी भज के आके 2 रकातां पढ़ लेने ना। सुबह टाइम ही नहीं मिलता, जाग ही नहीं लगती। असी उदों उठने कि जो सूरज बिल्कुल 3 मिनट रह गए तो 3 मिनट मैं ठक मार देनिया ने, 4 रकातां ही ने ना, 1.5 मिनट दी 2 रकातां पाओ मैं नमाज पढ़ लाँगा। ये केड़ा मसला है? अजे तो जनाब 2-3 मिनट नहीं। ना ना मोहतरम भाइयों, इंज ना करया करो जिहड़ी चीज़ तो अल्लाह के पैगंबर ने मना फरमाया। तो अल्लाह का कुरान की आंदा है, चंद सूरज वाले फरमाया, अल्लाह का कुरान फरमांदा पे है, फरमाया कि ला तस्जुदू लिशम्सी वला लिलकमरी वस्जुदू लिल्लाहिल्लज़ी वस्जुदू लिल्लाहिल्लज़ी। ना शम्स नू सजदा करो ते ना कमर नू सजदा करो, ना सूरज नू करो ते ना चंद नू करो, बस सिर्फ सजदा करना ते उस अल्लाह दी जात नू करिया करो। मत्था टेकना होवे ते अल्लाह दी। ते अल्लाह फरमाते ने कि गल सुनो बंदिया, तू अज मत्था पिछानी जिहड़ी जबीन में अपने वास्ते बनाई है, जिहड़ी जबीन में अपने वास्ते बनाई है, वो जबीन तू ढेरियां ते जाके चुकाना है, दर दर ते जाके चुकाना है। वो मैं तो इतना भी नहीं पसंद किया कि मेरा बंदा किसी शहर दे अगे झुक जावे। जदों तू खाना खान लगना है उदों जदों पानी पीन लगना है, मैं तेरे वास्ते ऐसे आले बना दिते ने, ऐसे औजार बना दिते ने, ऐसे जनाब के लिए मैं मशीन पे फिट कर दी है कि ताकि मेरे बंदे नू सिर नीचे ना झुकाना पवे। पानी पीना होवे भावें जनाब के पानी पीना होवे, भावें दरिया तू पीना होवे, पानी पीना होवे भावें गिलास नाल इंज झुल्लू भर के ते मुँह दे करीब लै जाना, लेकिन सिर पानी नू भी नहीं झुकाना। खाना खाना भी तो जनाब के लिए अपना सिर नहीं झुकाना, लुकमा तोड़ना है तो लुकमा तोड़ के ते फिर जनाब के लिए मुँह के अंदर पाना है, ना कि तू जानवरों की तरह खाना। क्यों? ये जानवर मत्था टेकते ने, फरमाया इंसान नहीं टेकते। तो फरमाया अल्लाह जी जिदे तेरी पैदाइशी तू जिन्होंने तू हाथ ना देवे तो वो की करे न, वो भी से अल्लाह फरमाते हैं कि इन्ना फी ज़ालिका लइबरत लिउलिल अबसार। मेरिया बड़िया वख वख वंसवनियां तुसी जनाब के लिए इबरत वेखो, तू इबरत हासिल करया करो। अल्लाह दे बंदिओ, मैं जिन्होंने हाथ नहीं दिते, जिन्होंने बाजू नहीं दिते, उन्होंने पैरों के अंदर ताकत दे छड्डी है। वो पैरों नाल भी जदों खाना खांदे ने ते सिर नूं झुकांदे नहीं। ऐ मैं कई वेखे ने वीडियो ते वेखे ने बड़े बड़े जिन्हां दे इत्थों तक ना बाजू कोई नहीं, यकीनन सिर वो भी नहीं झुकांदे। रब ने फरमाया सिर तू भी नहीं झुकाना, हाथ नहीं दिते सिर, फिर भी सिर्फ सिर झुकाना होवे जिस टाइम अल्लाह की इबादत का टाइम होवे, जिले मंगन का टाइम होवे, ओदे शुक्रिया अदा करने का टाइम होवे तो ओदे अगे सजदा करना है, जबीन झुकानी है, वरना किसी शय अगे झुकानी नहीं है, ना खाने अगे झुकानी है, ना बीवी अगे। तो अल्लाह के पैगंबर जी असी जनाब जी सोने जी असी बजुर्गों नूं वड्डियां नूं असी अपने मापियां नूं इंज करके झुक के ते सलाम लेने या साडा मास्टर आ जाए तो तज़ीमी तौर पर असी सिर नूं नीवा करने। तो तुसी की फरमाते हो? शरीयत मुहम्मदी की कहती है? अल्लाह के पैगंबर फरमाते ने कि अगर तुहाडा कोई वड्डा तो वड्डा भी आ जाए तो उन्होंने झुक के सलाम भी
سلام بھی انہوں چک کے ہی سلام نہیں کرنا. تے اللہ دے پیغمبر ایک دن جائے نے تے وضو میرے پیغمبر نے نا وضو کر کے نا تے موزے پہنے ہوئے تے اللہ دے پیغمبر جدو پھر وضو کرن لگے نے تے ایک صحابی انج چوک کے تے موزے اتارن لگا. اللہ دے پیغمبر سان عزت والی شخصیت سی, رحمت للعالمین سن. آئینہ بزرگاں میں پیغمبر دی جتی دی خاک تو میں قربان کر دیواں. جڑے بزرگ نے, جڑے علماء نے, جڑے جناب قائد نے, میں نا پیغمبر دی جتی دی خاک تو میں قربان کر دیواں. میرے پیغمبر عزت والے سن. صحابی نیچے ہویا, اللہ دے پیغمبر نے انج موڈیاں تو پکڑیا کہ نا میرے پیارے صحابی انج نہیں کرنا, شریعت نے اجازت نہیں دیتی. شریعت نے چکن نو اجازت نہیں دیتی. تے تحفۃ الہند, ہندوؤں دا عقیدہ, تحفۃ الہند دے اندر لکھیا کہ وہ تحفۃ الہند آکھدے نے کہ جڑا بندہ کسی شے دے اگے انج تھوڑا جیا بھی چکدا ہے یا کسی دے گوڈے نو ہاتھ لا دیندا ہے تے میرے پیغمبر فرماندے نے, اس تحفۃ الہند دے اندر لکھیا کہ میرے پیغمبر فرماندے نے کہ وہ یہودی بھی آکھدے, ہندو بھی آکھدے سن, اونے کفر کیتا ہے. کفر کتنا بڑا جرم ہے. تے اسی آج میچ کبڈیاں کھیڈ دیں یا وہ پہلے اینج اتنا چکدے نے مٹی نو, پھر چک کے تے اینج کر کے لاندے نے کہ اس مٹی دی اتے کھڑے ہو کے تے میں کرنا ہے. کچھ جنات یہ پوجا کردے نے کہ وادی دے اندر چلے گئے, ایس وادی دے سردار جی میں تیری پناہ چاہنا تے تو میں نے چھوٹے جنات تو میں نے محفوظ رکھی. وہ ڈر جاندے نے. اے عقیدہ انہاں دا سی تے اج اسی بھی انہاں جنات تو ڈر کے تے اسی انہاں لو جی اے بڑی بلانش ہے, اے کول 1000 جن نے, اے کول 5000 جن نے, تے اے دے کول ڈر کے رہو نہیں تے اپنا چھیڑ کل دے گا, تیرے منکا توڑ دے گا. اور نہیں منکا نہیں توڑ سکدا. رب دا قرآن فرمایا ما یعبدون من دون اللہ. اللہ رب العزت کو دعائے جو کچھ میں بیان کیتا اللہ میرے سمجھ